ہاں میرے نبی دے غلاموں، بات نو اختتام دی طرف لے کے جاواں۔ میری سرکار نے فرمایا اے میرے ابو بکر عمر، اے میرے یارو، اے میرے غلاموں، جڑے بندے دا دل کردا ہے میرا اللہ میریاں دعاواں قبول کرے، جڑا بندہ چاہندا ہے میرا اللہ میرا قرآن خود سنے، انہوں چاہیے جی میں میرا عبداللہ بن مسعود قرآن پڑھ دے، اے میں قرآن پڑھنا شروع کر دے، اللہ دعاواں بھی قبول فرمائے گا، درجات نیکیاں دا اضافہ فرماندا جائے گا۔ آپ کی بھرپور توجہ میں تشریف لاتے ہیں حضرت مولانا محترم جناب شہزاد مدنی صاحب۔ الحمدللہ حمدا کثیرا کثیرا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وقال ربكم ادعوني استجب لكم۔ نبی دا جمال سونا، رب دا کمال سونا، بچپن آقا دا بڑا با کمال سونا، نبی دا جمال سونا، رب دا کمال سونا، بچپن آقا دا بڑا با کمال سونا، حلیمہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے، حلیمہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے، رحمت خزانہ ملیا آمینہ دلال سونا، آمینہ دلال سونا، بڑا با کمال سونا۔ اللہ اللہ میں نے ہون پتہ لگا اللہ اور یہ رات نو جاگ دے، انہاں دا دن رات نو چڑھ دے، اللہ سلامت رکھی۔ نبی دا جمال سونیا، آمینہ دلال سونا، بچپن آقا دا بڑا با کمال سونا، تکیا حضور نو، اوہ تکیا حضور نو، دل دے سرور نو، مکھڑا آقا دا بڑا با کمال سونا، نبی دا جمال سونا، رب دا کمال سونا، بچپن آقا دا بڑا با کمال سونا، حسن دا بادشاہ، رب دا نواب سونا، حسن دا بادشاہ، جگ دا نواب سونا، پھلاں دے وچوں جویں پھل ہے گلاب سونا، بچپن آقا دا بڑا با کمال سونا۔ اللہ رب العالمین دی ذات واسطے ہر قسم دی تعریفات ہے، درود و سلام آقا دو جہاں حبیب خدا محبوب کبریا میرے اور تواڈے دلاں دی بہار جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلیٰ و بالا سے خاص ہے۔ ماشاءاللہ علماء کرام نے خطابات فرمائے، تسی سنیں، اللہ سانو ساریاں نو سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
میرے پیارے بھائی حضرت مولانا قاری احسن ثناء اللہ اللہ انہاں دی عمر دراز فرمائے اللہ انہاں کو ہور دین دا کام لے اور جناب انہاں دے ساتھی انہاں دے بھائی حضرت مولانا قاری انعام الرحمن ساکی صاحب اللہ پاک انہاں دی محنت کاوش بھی قبول فرمائے تے انہاں دے دادا جی لگ دے سن جنہاں نے اے اللہ دا گھر مسجد بنایا بانی بابا جی محمد سرور صاحب اور انعام الرحمن ساکی صاحب دے جناب والد محترم حافظ محمد اسحاق صاحب اللہ پاک سارے ساتھیاں دی محبت قبول فرمائے اللہ پاک اس مرکز نو مسجد نو تا قیامت آباد اور شاد فرمائے میں صرف ایک کو گل کرنی ہے آج ہر بندہ ساڑھے معاشرے دے اندر ایک گل کردہ ہے کہ مینو یار آج 20 سال ہو گئے مینو آج 30 سال ہو گئے مینو آج 40 سال ہو گئے میں بڑھا ہو گیا وال میرے چٹے ہو گئے پر میں دعاواں بڑیاں کردہ میری اللہ دعا ہی نہیں قبول کردہ میری دے اللہ سوندہ ہی نہیں ایمیں کہنے نا ساڑھے معاشرے دے اندر لوگ کہندے نے یار میری تے اللہ دعا سندا ہی نہیں او میرے بھائی اللہ ہر ایک انسان دی سندا ہے او انسان دے انسان رب تے نبی سلیمان دے دور دے اندر کیڑی دی دعا سن کے اللہ بارش پا چھڈی تو تے انسان ہے پھر اشرف المخلوقات ہیں تے سونے دا امتی ہیں اللہ اکبر اللہ دعا میں کیوں نہیں قبول کردہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نے دعا دے 3 حصے رکھے نے 3 حصے میں 2 حدیثاں پڑھنیاں ایک میں شروع کر چھڑی دے ایک اس تو بعد ہے تے گل دا انشاءاللہ اختتام ہو جانا ہے آقا فرماندے نے دعا بندہ کردہ جاوے تے اللہ فوراً ہی پوری کر دیندا ہے اللہ دعا قبول ضرور کر لیندہ ہے لیکن تھوڑی جی تاخیر نال پوری کردہ ہے یا ایک آن والی مصیبت ہوندی ہے پریشانی ہوندی ہے دعا دی برکت نال اللہ پریشانی دور کر دیندہ ہے ہن تیسرا حصہ جڑا ہے نا اللہ دے پیارے محبوب رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے دی دعا اللہ سن لیندہ ہے قبول کر لیندہ ہے لیکن اے دا بدلہ اللہ قیامت والے دن نیکیاں دا پہاڑ بنا کے نو دے چھڑے گا اللہ رب العالمین دے کولوں سوال کرے گا اللہ انیاں نیکیاں تے کیتیاں ہی نہیں آئیاں کدھروں نے اللہ رب العالمین فرمان گے او میرے بندیا دنیا تے رہ کے میرے کولوں مانگدا رہیا ہے اونا نیکیاں نو جمع میں کردا رہیا اج اونا نیکیاں دا انبار لگا پیائی جا میں تیرے کھاتے وچ ساریاں پا چھڈیاں نے بندہ کہے گا اللہ سونیا کاش دنیا تے رہ کے ساری زندگی تیرے کولوں دعاواں ہی مانگدا رہیا ہوندا اللہ دنیا تے پوری کوئی نہ کردہ اللہ قیامت والے دن آج میں نو نیکیاں دی لوڑ سی آج میرے حصے دے اندر آ جاندیاں اس واسطے دعا کرنی ہے تے کرنی کے دے کولوں میرے جناب شیخ مولانا امجد صابری صاحب ماشاءاللہ اکاڑے تو بڑی محبت نال ساڈے کولے آئے صرف پروگرام سنن واسطے اللہ پاک انہاں دا پیار قبول فرمائے تو مینوں کہہ رہے سی اے شعر لازمی پڑھنا ہے کیڑے رب کولوں منگنا ہے اللہ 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 میرا سونا ہے جنوں سجدہ سجدائے اللہ میرا سونا ہے آسر بھائی اگنوں اللہ میرا سونا ہے او جنوں سجدہ سجدائے رزق بھی دیندائے نلے عیب بھی کجدائے اللہ میرا سونا ہے او جنوں سجدہ سجدائے رزق بھی دیندائے نالے عیب بھی کجدائے ایک گل بھی بالکل ٹھیک ہے او دا جگتے کوئی نہ شریک ہے اللہ میرا سونا ہے او جنوں سجدہ سجدائے رزق بھی دیندائے نالے عیب بھی کجدائے آؤ ذرا غور کرنا میرے کریم آقا سید کونین صلی اللہ علیہ وآلہ وسلم نے عشاء دی نماز اپنی سونی مسجد نبوی وچ بڑھائی اللہ مکہ بھی دکھائے تے مدینہ بھی دکھائے میں کائنات دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم عشاء دی نماز بڑھا کے باہر تشریف لے کے جا رہے حضور دے یار سید کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا صدیق اکبر حضرت سیدنا فاروق اعظم عرض کر دینے سونیا
سانو تھوڑا جا ٹائم چاہیے ہے تھوڑے نال گل بات کرنا چاہنے ہاں میری سرکار نے فرمایا ضرور کیوں نہیں ہن بیٹھے نے میری سرکار گلاں پہ کر دینے اوے رب دا سونا نبی گلاں کر دے اپنے یاراں نال اسی سونے دیاں گلاں کرنے اپنے یاراں نال کونین دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں توجہ کرنا غور کرنا آقا کریم علیہ السلام کافی دیر تک اپنے غلامہ میں بیٹھے رہنے حضور نبی کریم علیہ السلام بیٹھے بیٹھے میرے سرکار نے فرمایا میرے غلاموں میں تھکاوٹ محسوس پیا کرنا مینوں نیند دا غلبہ ہے میں قربان جاواں جڑے سونے نبی دا کلمہ پڑھیا ہے میری سرکار نو نیند غلبہ آیا اتھے عقیدہ بھی ظاہر ہو گیا نبی بھی سو جاندے نے ولی بھی سو جاندے نے جس رب دا کلمہ پڑھیا ہے جدی توحید نو منیا ہے وہ سونا رب نہ سوندا ہے نہ نیند راندی ہے نہ اونگ آندی ہے وہ تے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم اللہ فرماندے نے نیندر بھی نہیں آندی تے اونگ بھی نہیں آندی آؤ سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نو میری سرکار نے فرمایا میرے غلاموں ہن چلنے کرانو آرام کرنے میری سرکار دے غلاموں توجہ کرو میری چند منٹاں دی گفتگو باقی توجہ کر دے جانا میرے کریم آقا سید کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والوں میری سرکار دے سونے یاران دے نے سونیاں تو انو اجازت ہے پر سونیاں اسی تو انو کر اندر روانہ کر کے آمانگے سونیاں اسی تو انو چھوڑ کے آمانگے آقا کائنات اگے اگے سونے دے یار پیچھے پیچھے نبی کریم علیہ السلام او میری سرکار جدو چل دے جا رہے نبی کریم علیہ السلام مسجد نبوی دی دیوار دے نال دی گزرے اندروں قرآن دی آواز آئی آج لوگ آندے نے رب ساڑیاں دعاواں نہیں سندا میری سرکار نے طریقہ دسیا میں حدیث پاک تو ثابت کرنا ہے اللہ کی میں دعاواں قبول کردہ ہے میری سرکار نے فرمایا میرے غلاموں آقا کریم علیہ السلام نے قرآن سننا شروع کر دیتا ہے قرآن پڑھنے والا قرآن پڑھی جا رہے آئے میری سرکار سنی جا رہے میرا سونا نبی سنی جا رہے آئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات قرآن نازل ہویا ہے میں قربان جاواں جدت نازل ہویا ہے جدوں او سندہ ہوئے گا قرآن پڑھن والے دی عظمت رب کمیں بلند کردہ ہوئے گا قرآن پڑھن والا پڑھتا ہوئے گا یاسین والقرآن الحکیم کتے پڑھتا ہوئے گا یا ایوہ المزمل میری سرکار نے قرآن سننا شروع کیتا ہے نبی کریم علیہ السلام دے یار آمدے نے جمیں جمیں نبی پاک قرآن سن دے گئے جمیں جمیں قرآن دی بارش ہوندی جا رہی ہے میری سرکار رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جمیں جمیں قرآن سن دے گئے میرے نبی دی نیند اور تھکاوٹ ختم ہوندی گئی ہے میری سرکار دے رونے کالے چہرے دے رونے کون دی پئی ہے نعرہ تکبیر مقام مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا کا
कारी शहजाद मदनी साहब मेरी सरकार कुरान सुनी जा रहे ने मेरे आका दे यार नाल खड़े मेरे नबी दे यार दा कुरान सुनदे पैने नाल नाल चेहरे मुस्तफा दी जियारत करदे पैने पता है केड़ा चेहरा है आओ जरा तुहाडी मोहब्बत ते तुहाडा ज़ौक मैं ताज़ा कर देवां ना ऐसी जुल्फी ना ऐसा चेहरा ना यूं किसी पे शुबाब होगा ना ऐसी जुल्फी ना ऐसा चेहरा न यूं किसी पे शुबाब होगा जड़े आंदे ने सिर्फ अल्लाह अल्लाह करदे ने आओ असी नबी नबी भी करने आ खुदा खुदा भी करने आ मुस्तफ़ा मुस्तफ़ा भी करने आ ना ऐसी जुल्फी ना ऐसा चेहरा न यूं किसी पे शुबाब होगा जवाब होंगे सभी के लेकिन न मुस्तफा का जवाब होगा मेरी सरकार रहमत कायनात कुरान सुनी जा रहे ने हुजूर दा यार कुरान पढ़ी जा रहे है हुन कुरान पढ़दियां कुरान दी तिलावत मुकम्मल कीती इस हाथ बुलंद कीते मेरी सरकार रहमत कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मुंह मिठा करो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दी कसम मेरा ईमान दुरूद अल्लाह दी कसम मेरा अकीदा दुरूद अल्लाह दी कसम मेरी नमाज कबूल नहीं हुंदी दरूद ना पढ़ा मेरी कसम मेरे रब्बे काबा दी मेरी दुआ कबूल नहीं हुंदी दरूद ना पढ़ाते ओ लोगो नकात दे खुतबे कबूल नहीं हुंदे जे दुआ ना जनाब वाला मैं दरूद ना पढ़ा जनाजा कबूल नहीं हुंदा जे मैं दरूद ना पढ़ा ओ मेरा ईमान मुकम्मल नहीं हुंदा जे मैं दरूद ना पढ़ा मेरा अकीदा महफूज नहीं जे मैं दरूद ना पढ़ा मैं रज रज के गज वज के मक्के ते मदीने वाला दरूद पढ़ांगा ते मसनून पढ़ांगा ते जरूर पढ़ांगा सुबह शाम पढ़ांगा गज वज के पढ़ांगा ते रज रज के पढ़ांगा आओ मेरे नबी दे गुलामो हुजूर नबी करीम रहमत कायनात जनाब मुहम्मद पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम सरकार कुरान सुन के जदों उस सहाबी ने हाथ बुलंद कीते मालिक दा दरवाजा खटखटाया मेरी सरकार अलैहि सलाम ने आवाज दी ऐ मेरे गुलामा तू कुरान पढ़ के उस मालिक नू इन्ना राजी कर लिया इन्ना मना लिया इन्ना रब नू मना लिया जा मंगी चल सवाल करी चल मंगी चल मेरा रब तेनू मोड़ेगा नहीं मेरा सोना मालिक तेनू अता करदा जाएगा हाँ मेरे नबी दे गुलामो बात में इख्तिताम दी तरफ लेके जावा मेरी सरकार ने फरमाया ऐ मेरे अबू बकर उमर ऐ मेरे यारो ऐ मेरे गुलामो जेड़े बंदे दा दिल करदा है मेरा अल्लाह मेरियां दुआवां कबूल करे जेड़ा बंदा चाहता है मेरा अल्लाह मेरा कुरान खुद सुने उन्होंने चाहिए जिमें मेरा अब्दुल्ला बिन मसूद कुरान पढ़ता है ए मैं कुरान पढ़ना शुरू कर दे अल्लाह दुआवां भी कबूल फरमाएगा कुरान भी खुद सुन के दे दर्जे एदे दर्जात नेकियां दा इजाफा फरमांदा जाएगा आओ अल्लाह पाक नाल प्यार करिए जिंद जान सोने आका तो निसार करिए आओ अल्लाह पाक नाल प्यार करिए जिंद जान सोने आका तो निसार करिए अल्लाह जिदों तक जल दिया साडियां सामने तेरे अगे साडियां होई दुआवां ने अल्लाह मक्के ते मदीने दा दीदार करिए
جند جان سونے آقا تو نثار کریے اللہ تیری رحمت قریب ہو جائے ساتھ جنتاں چ سونے دا نصیب ہو جائے ساتھ سونے دا جنتاں چ نصیب ہو جائے راج راج پڑھ کے درود محبتاں دا اظہار کریے جند جان سونے آقا تو نثار کریے اللہ سونا کسے نو بھی خالی نہیں موڑ دا نیک ہووے بد ہووے دل نہیں توڑ دا آج سارے ملے کی دعاواں گناہگار کریے جند جان سونے آقا تو نثار کریے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ سونیا میرے احباب علماء کرام اتنا دور دراز دا سفر کر کے تیری رضا واسطے تیرے گھر دے اندر تبلیغ واسطے نیکی دا ارادہ لے کے تیرے مصطفیٰ دے دین دی غلامی واسطے اللہ سونے آیا نے اللہ انہاں دیاں قدم قدم تے حفاظتاں فرما اللہ انہاں دے رزق دے اندر اضافے فرما اللہ میرے بھائیاں نے بڑی سونی بزم سجائی ہے اللہ اس محفل نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ اس مسجد دے انتظامیہ دے اندر جڑے زندہ نے اللہ تو انہاں دیاں حفاظتاں فرما جڑے دنیا چھڑ کے چلے گئے تو اللہ انہاں دی کامل مغفرت فرما اللہ سونیا میرے ویر نے چیچا وطنی جامعہ رحمانیہ قرآن ایجوکیشن دے اندر قرآن پاک دی تعلیم حاصل کر دینے حافظ محمد ندیم شہزاد صاحب اللہ انہاں دی والدہ محترمہ نو جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما اللہ انہاں دے درجات نو بلند فرما اللہ ساڈیاں دعاواں التجام اپنی مقدس بارگاہ دے اندر قبول فرما اللہ جتنے بھی میرے ویر تیرے گھر دے اندر بیٹھے نے اللہ چولیاں پھیلا کے بیٹھے نے اللہ تیرے اگے سوالی تے منگتے بن کے بیٹھے نے اللہ بندہ بندے کولوں منگے تے بندہ نہیں اونوں موڑدا اللہ اسی تیرے بندیاں تے تو ساڈا مالک ہے اللہ تو ساڈیاں چولیاں نو اپنی رحمت نال مالا مال فرما اللہ پاک کاری محمد سلیم شاکر صاحب ماشاءاللہ اے دین دا کام کرنے انہاں دی والدہ محترمہ بیمار ہے اللہ سونیا انہاں نو صحت کاملہ عاجلہ نافع عطا فرما اللہ انہاں دی سس محترمہ نو بھی اللہ سونیا صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ سونیا جتنے بھی میرے بھائی آئے انہاں دے اگر کوئی عزیز و اقربا دے اندروں بیمار ہے اللہ سونیا یا انہاں دے اندروں کی بیمار ہے اللہ روحانی جسمانی بیماریاں تو محفوظ فرما اللہ سونیا جے انہاں دے اندروں کسی دے عزیز و اقربا پہنا پائیاں اندروں والدین اندروں اگر کوئی بندہ دنیا چھڑ کے چلا گیا ہے اللہ تو انہاں دی کامل مغفرت فرما اللہ تو انہاں دے درجات نو بلند فرما میرے ویر حافظ قاری عادل فروقی صاحب اتنا سفر کر کے ماشاءاللہ صبح 10 بجے تو لاکے تے ہون عشاء دی نماز تو بعد تک ساڑھے کولے پہنچے نے اللہ انہاں دے سفر قبول فرما کہ اللہ قدم قدم تے انہاں نو برکتاں عطا فرما اللہ میرے اس گلدستے نو تا قیامت آباد اور شاد فرما اللہ اس گلدستے نو بنان دا مقصد کوئی دنیا داری نہیں اللہ تیری رضا ہے اللہ سونیا اس رضا نو اپنی بارگاہ وچ قبول فرما کے ذریعہ نجات بنا جو منگ چکے ہیں عطا فرما جو ساڑھے واسطے بہتر ہے بن مانگی ہی عطا فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما اکاڑے دے رہی دے اندر بتالی فوریل دے اندر میرے بھائی محمد حنیف انہ دے بھائی جوید پچھلے دنہ دے اندر قتل ہو گئے اللہ انہ دی کامل مغفرت فرما اللہ لواحقین نو صبر جمیل عطا فرما اللہ سونیا ملک پاکستان دی خیر فرما اسلام دا بول بالا فرما اللہ سونیا جو منگ چکے ہیں عطا فرما جو ساڑھے واسطے بہتر ہے بن مانگے ہی عطا فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین